اگلے کلمات تے تواڈی توجہ چاہ رہے ہیں فرمایا وسراجم منیرا آواز تواڈی تھوڑی ہے اچھی بولو فرمایا پیارے حبیب اساں تانوں چمکا دین والا آفتاب بنا کے بھیجے آئے چمکا دین والا بولو بولو چمکا دین اللہ آفتاب بنا کے بھیجے آوے میں کیا بیلی لوگ تے مصطفیٰ پیارے دی ذات نو نور نہیں پہ من دے ایک ہوندہ ہے نور جڑا خود روشن ہوندہ ہے ایک ہوندہ ہے منیر جڑا خود بھی روشن ہوندہ ہے تے دوسرے نو بھی روشنی عطا کردہ ہے دوسرے نو بھی نور عطا کردہ ہے تے جڑا سراج ہوندہ ہے وہ خود بھی نور ہوندہ ہے لطف لو جے سمجھ آ جائے سراج رب فرما دیندہ گل تے پھر بھی پوری سی رب منیرہ فرما دیندہ گل تے پھر بھی پوری سی پر رب نے فرمایا سراجم منیرہ سونیا ایک نورانیت تیری سراج اچھے ایک نورانیت تیری نور اچھے ایک نورانیت تیری منیر اچھے تے مگر تو آفتاب کیوں فرمایا ہے توجہ ہے تو اڈی فرمایا جس ویلے سائنس ترقی کر کے 14ویں صدی قدم رکھے گی میرے حبیب تو بعد تے پھر سائنس فیصلہ کرے گی کہ پوری دی پوری کائنات کے اندر جیڑی چیز بھی چمک دیئے آفتاب تو نور لے کے چمک دیئے جیڑی چیز بھی دھمک دیئے سورج تو نور لے کے چمک دیئے میں اپنے حبیب نو فرما رہی ہوں چمکا دینا اللہ آفتاب بنا کے بھیجئے تاکہ کائنات نو پتہ چل جائے کوئی جدوں بھی چمکی آئے کوئی جدوں بھی چمکے گا میرے یار تو نور لے کے چمکے گا اچھی بولو اور اچھی بولو حضرات گرامی قدر یہ جملات نقیبانہ میں مگر میں اپنے خطاب کے اندر شامل کر کے جناب دی بارگاہ وچ عرض کرنا چاہنا رب کائنات جل و علا فرمایا چمکا دینا والا آفتاب بنا کے بھیجے ہوئے چمکا دینا والا سورج بنا کے بھیجے ہوئے تاکہ کائنات نو پتہ چل جاوے جے چن چمک داوے سورج تو نور لے کے جے شہاب ثاقب چمک دے سورج تو روشنی لے کے چمک داوے جے ستارہ چمک دے سورج تو روشنی لے کے چمک داوے جے کوئی اور سیارہ چمک داوے سورج تو روشنی لے کے چمک داوے جدو سائنس آکھے گی کائنات جیڑی بھی چیز روشن سورج تو نور لے کے روشن سورج تو روشنی لے کے روشن اس ویلے کائنات نو پتہ چل جاوے گا کہ آفتاب ولایت دے اتے آفتاب نبوت دے اتے آسمان نبوت دے اتے آسمان رسالت دے اتے آسمان ولایت دے اتے کوئی جدوں بھی چمکے ہوئے جدوں بھی چمکے گا میرے پیارے حبیب تو نور لے کے چمکے گا عرض کرنا چاہنا سراج منیرہ وچوں اے نقطہ نظر پہ آئیوں دے اے نقطہ ظاہر پہ آئیوں دے جے آدم چمکے تے چمک مصطفیٰ دی جناب نوح چمکے تے چمک مصطفیٰ دی جناب شیش چمکے تے چمک مصطفیٰ دی جناب ادریس چمکے تے چمک مصطفیٰ دی جناب یونس چمکے تے چمک مصطفیٰ دی جناب شیش چمکے تے چمک مصطفیٰ دی جناب ابراہیم چمکن تے چمک مصطفیٰ دی جناب اسماعیل چمکن تے چمک مصطفیٰ دی جناب اسحاق چمکن تے چمک مصطفیٰ دی جناب یعقوب چمکن تے چمک مصطفیٰ دی جناب یوسف چمکن تے چمک مصطفیٰ دی جناب داود چمکن تے چمک مصطفیٰ دی جناب سلیمان چمکن تے چمک مصطفیٰ دی جناب موسیٰ چمکن تے چمک مصطفیٰ دی جناب عیسیٰ چمکن تے چمک مصطفیٰ دی صدیق اکبر چمکن تے چمک مصطفیٰ دی فاروق اعظم چمکن تے چمک مصطفیٰ دی عثمان غنی چمکے تے چمک مصطفیٰ دی علی المرتضی چمکے تے چمک مصطفیٰ دی زہرا بطول چمکن تے چمک مصطفیٰ دی حسنین کریمین
حسنین چمکن تے چمک مصطفیٰ دی، بلال حبشی چمکن تے چمک مصطفیٰ دی، سلمان فارسی چمکن تے چمک مصطفیٰ دی، قریب آ جاؤ غوث الورا چمکن تے چمک مصطفیٰ دی، احمد رضا چمکن تے چمک مصطفیٰ دی، مہر علی چمکن تے چمک مصطفیٰ دی، جماعت علی چمکن تے چمک مصطفیٰ دی، بریلی وچوں صدا بیان دیئے اور رضویہ کدا کدا نام لیں گا، کدا کدا تذکرہ کریں گا، کدا کدا ذکر کریں گا، کہہ کیوں نہیں دیندہ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔